ओए कदी ए भी बह के सोचया बाकी जिंदगी किन्नी रह गई है। कदी ए भी बह के सोचया बाकी जिंदगी किन्नी रह गई है। कुल्लु मन अलैहा फान वाली गल ज़हन तेरे तो लै गई है। ओए कदी ए भी बह के सोचया बाकी जिंदगी किन्नी रह गई है। ओए कोई करने वाला काम कर तू जिस खल्क है उस दी शर्म कर तू। कोई करने वाला काम कर तू जिस खल्क है उस दी शर्म कर तू। ना इतने यार जुर्म कर तू तेनू खबर कुरान दी कह रही है। कदी ए भी बह के सोचया बाकी जिंदगी किन्नी रह गई है। और इंज कोठियां यार सजाइयां ने ते बिल्डिंगां खूब फबाइयां ने। इंज कोठियां यार सजाइयां ने किवें बिल्डिंगां खूब फबाइयां ने। इंज लत्तां यार जमाइयां ने इंज लत्तां यार जमाइयां ने जिवें सनद जीवन दी लै लईए। हम्दो सना अल्लाह दी ज़ात वास्ते, दरूदो सलाम इमाम आज़म इमाम दीन इमामुल मुरसलीन सय्यदुल मुरसलीन इमामुल क़िबलतैन इमामुल मुजाहिदीन इमामुल अव्वलीन वल आखिरीन जनाब सय्यदना मुहम्मदुर रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम दी ज़ात करीमा वास्ते अल्लाह दी ज़ात दा बेहद एहसान है जिस खालिक व मालिक ने सानू मुसलमान बनाया और जिस खालिक व मालिक ने दुनिया जहान दी तमाम मखलूकात नू साडे मुसख्खर कर दिता। ज़मीन नू साडे वास्ते फर्श बनाया, आसमान नू साडे वास्ते छत बनाया। मुहम्मदुर रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम जैसे अजीम पैगंबर सानू अता फरमाए। कुरान जैसी अजीम किताब सानू तोहफे दे अंदर अता फरमाई। साड़ी बख्शिश वास्ते साड़ी मगफरत वास्ते अल्लाह ताला ने रमज़ानुल मुबारक जैसा अजीम महीना साड़ी ज़िंदगी के अंदर लिखा। दुआ है अल्लाह ताला साडा मिल बैठना मेरा बयान करना तो साहबाब दा समात फरमाना अपनी बारगाह के अंदर कबूल फरमा के साड़ी निजात का जरिया बना दे। साथियों, दोस्तों, बुजुर्गों, पर्दे के अंदर बैठ के समात फरमाने वाली मेरी मुअज़्ज़ज़ात मुकर्रमात इस्लामी रूहानी माँ और बहनों, रमज़ानुल मुबारक दा तीसरा जुमा और अद्धा रमज़ान गुजर चुका है। दिन बड़ी तेज़ी दे नाल गुजरते पे ने और इंसान बड़ी तेज़ी दे नाल अपनी अखीर वाल जा रहा है। इहदे बावजूद इंसान गाफिल है, गफलत के अंदर जिंदगी गुजारता है।
انسان دی ہر صبح اور ہر شام او دے واسطے یہی ہوندی ہے کہ کوئی نہیں کل تو نمازی بن جاواں گے، شام تو توبہ کرنی شروع کر داں گے، رجوع کر لیں گے، اللہ دا قرب حاصل کر لیں گے۔ لیکن انسان یہ غور نہیں کرتا کہ اس شام اور صبح دے انتظار دے اندر کتنے چہرے مٹیاں دے اندر چلے گئے۔ انہاں دا نظریہ بھی یہی کہ صبح نو نماز شروع کر داں گے، صبح تو توبہ طیب ہو جاواں گے، اللہ دے ذکر وال پلٹ آواں گے۔ صبح تو آئی لیکن انہاں دی زندگی دی شام ہو گئی، انہاں دی زندگی نے وفا نہیں کی۔ اس واسطے اے رمضان المبارک دیاں عظیم اور بابرکت جو ساعتاں نے جو ساڈے کول چند ہی ایام باقی رہ گئے نے، انہاں دناں دے اندر انہاں دناں نو اور انہاں راتاں نو قیمتی بنا کے اللہ دے قریب ہو جائیے۔ اور نبی پاک علیہ الصلوۃ والسلام دا فرمان بھی ہے کہ خوش نصیب ہے وہ بندہ جدی زندگی دے اندر رمضان دا مہینہ آ جائے، وہ اللہ دے سامنے گڑ گڑا کے رو کے اپنے گناہاں دے اوپر نادم تے شرمندہ ہو کے توبہ طیب ہو کے اللہ دی جنت دا مستحق بن جائے۔ اور فرمایا سرکار نے کہ بڑا لعنتی ہے وہ بندہ جدی زندگی دے اندر اے رمضان المبارک دا بابرکت مہینہ تو آئے لیکن وہ توبہ طیب ہو کے اللہ دے سامنے چوک کے اپنے گناہاں دے اوپر نادم اور شرمندہ ہو کے اپنے گناہاں دی معافی نہ منگے، اللہ دے دربار دے اندر حاضری نہ دے۔ احباب دی وقار جو ایت کریمہ میں تو احباب دے سامنے تلاوت کیتی اے دے اندر اللہ تعالیٰ نے سانو ایک پیغام دیتا ہے، اور وہ پیغام کی ہے، فرمایا ما یلفظ من قول الا لدیہ رقیب عتید۔ انسان اپنی زبان دے اندروں جو بھی بولدا ہے اللہ دے ہاں لکھیا جا رہا ہے۔ اج دے میرے اس خطبہ جمعۃ المبارک دا موضوع اور عنوان بھی یہی ہے کہ تزکیہ نفس دے اندر انسان دی زبان دا کی کردار ہے۔ یہ زبان بظاہر دیکھنے دے اندر ایک چھوٹا جہا گوشت دا لوتھڑا ہے جی دے اندر ہڈی تے کوئی نہیں، لیکن یہ بڑیاں بڑیاں مضبوط ہڈیاں نو تڑوا دیندی۔ یہ زبان انسان دے وجود دے اندر انتہائی نرم گوشت دا لوتھڑا۔ اس واسطے نبی پاک علیہ الصلوۃ والسلام نے فرمایا کہ ہر صبح جسم دے تمام اعضاء زبان دے سامنے منت کر دینے، سماجت کر دینے کہ تیری مہربانی تو ٹھیک رہی، اگر تو ٹھیک رہی تے اسیں آپ ہی ٹھیک رہاں گے، اگر تو خراب ہو گئی تو سارے معاملات ہی خراب ہو جان گے۔ اور پھر آقا پاک علیہ الصلوۃ والسلام دا فرمان بھی، ایک بندہ نیکیاں کردہ رہندا ہے، نیکیاں دے اندر مصروف اور مشغول رہندا ہے، حتیٰ کہ او دے تے جنت دے درمیان ایک بالش دا سفر رہ جاندا ہے، ایک گٹھ دا فاصلہ رہ جاندا ہے۔ او دی زبان جو کوئی ایسا کڑوا بول نکلدا ہے کہ او بول اونوں اللہ دی جنت تو دور کر کے جہنم دے اندر گرا دیندا ہے۔ اور دوسرا انسان گناہاں دے اندر زندگی بسر کرنے والا جیدی صبح بھی گناہاں دے اندر گزرتی ہے، شام بھی گناہاں دے اندر گزرتی، وہ اپنے گناہاں دی وجہ تو جہنم دے قریب ہو گیا، ایک بالشت دا سفر رہ گیا تے وہ دی زبان دے اندروں نکلنے والے کلمات دی وجہ تو خوبصورت جملیاں دی وجہ تو میرا رب انہوں جہنم تو دور کر کے جنت دے داخلہ عطا کر دینا ہے۔ یہ زبان ہے،
انسان اپنی زبان دی وجہ تو اللہ دی جنت دا مستحق بھی بن جاندا ہے تے انسان اپنی زبان دی وجہ تو جہنم دے اندر بھی چلا جاندا ہے۔ احباب دی وقار، انسان دی زبان ہے نا، سانو حکم ہے کہ جدوں بولنا ہے پہلے سوچنا ہے، پہلے تولنا ہے، پھر بولنا ہے۔ اے بھی نہیں کہ زبان اللہ پاک نے صرف آزاد بولن واسطے دیتی ہے، جی دے اوپر دل کیتا گالیاں دی بارش کر دیتی، جی دے اوپر دل کیتا تانے کس دیتے، جی دے اوپر دل کیتا الزام تراشیاں کر دیتیاں، جی دے اوپر دل کیتا چار بندیاں دے اندر بیٹھ کے اپنی زبان دا استعمال کر کے او دی بے عزتی کر دیتی۔ یہ زبان دا یہ مقصد نہیں۔ اپنی زبان نو پاک کر لے، اپنی زبان نو پاک کر اللہ دے ذکر دے نال، قرآن دی تلاوت دے نال، رسول اللہ دی ذات دے اوپر درود پڑھنے دے نال، اور پھر یہی زبان ہے نا کہ کل قیامت دا دن ہوئے گا، سب تو پہلے اس زبان نو تالا وجے گا۔ جڑی زبان دنیا تے چوپی نہیں کرتی، بندہ بولی جا رہے ہیں، یہ چوپی نہیں ہوندا۔ لوگاں دے اندر یہ بڑا نام ہے کہ یہ بندہ بڑے پنچایت والا ہے، بڑی گل بات والا ہے، یہ زبان چوپی نہیں کرتی، لیکن اللہ دی عدالت ہے یہ زبان بولتی نہیں پئی۔ الیوم نختم علی افواہہم، یہ زبان نو اللہ پاک نے تالا لگا دیتا ہے۔ زبان بول دی نہیں، بول دے نے تے دے پیر بول دے نے، بول دے نے تے دا ہاتھ بول دے نے، یہ دے کان بول دے پے نے، تے بول دے بھی کسے دے خلاف نہیں، یہ دے اپنے خلاف ہی یہ دے ازا گوائیاں دے رہے ہیں۔ اللہ اکبر اللہ۔ آؤ آج دا یہ پیغام بڑی محبت دے نال دل و دماغ دیاں تختیاں دے اوپر منقش کر کے لے جانا، شاید کہ میری ایک گفتگو، میرا یہ پیغام میرے اور تیرے واسطے نجات دا ذریعہ بن جائے۔ بڑی محبت دے نال اللہ دا قرآن سماعت فرماؤ، اپنے قلوب و اذہان نو قرآن دے نور دے نال منور کر کے لے جاؤ۔ الہ العالمین اپنی پاک اور منزہ کلام دے اندر اعلان فرما رہے نے، اللہ پاک نے فرمایا یا ایھا الذین آمنوا اتقوا اللہ وقولوا قولا سدیدا یصلح لکم اعمالکم ویغفر لکم ذنوبکم ومن یطع اللہ ورسولہ فقد فاز فوزا عظیما۔ واہ قرآن تیری عظمت تو صدقے جاواں، لاکھ وار میں تیرے ایک ایک حرف تو قربان جاواں۔ الہ العالمین دا کلام ہے، میرے مالک دا کلام ہے۔ اللہ رب رحمان نے اپنی پاک اور منزہ کلام دے اندر بہاریں لگا دیتیاں نے۔ اللہ فرماندے نے ایمان والیو، اے خطاب ایمان والیانو، اے خطاب یہودیاں واسطے نہیں، اے خطاب عیسائیاں واسطے نہیں، اے خطاب رب دی توحید دے دشمناں واسطے نہیں، اے خطاب مجوسیاں واسطے نہیں، اے خطاب رب دے دشمناں واسطے نہیں، اے خطاب نبی پاک دے دشمناں واسطے نہیں۔ اللہ خطاب فرما رہے نے تے ایمان والیانو فرما رہے نے۔ اللہ پاک مخاطب نے تے تیرے تے میرے نال مخاطب نے۔ اللہ گل کر رہے نے تے تیرے تے میرے بارے کر دے پہنے۔ اللہ کہہ کی رہے نے، رب تعالیٰ دا فرمانے فرمایا اوے ایمان والیو، ایمان والیو، ایمان والیانو میرے رب نے خطاب فرمایا۔ اللہ فرماندے نے ڈر جاؤ اوے بندیو، اللہ دے کولوں ڈر جاؤ۔ اوے جدوں بھی گل کرنی ہے اللہ دے کولوں ڈر کے کرنی ہے۔ جدوں بھی اپنی زبان نو کھولنا ہے تے سچ دے متعلق، حق دے متعلق، انصاف
انصاف دے متعلق پہلے اپنے ترازو نو نبی پاک دے مقرر گئے، پہلے اپنی بات نو، اپنے الفاظ نو، اپنی گفتگو نو، اپنے کلام نو، پہلے اپنی گال نو نبی پاک دے اور شریعت دے قائم کیتے گئے ترازو دے اندر تولنا ہے تے پھر بولنا ہے۔ کتے ایسا نہ ہوئے تو بول دائی جاویں، تیرے بولن دی وجہ تو تیرے صدقے بھی ضائع ہو جان، تیرے بولن دی وجہ تو تیریاں خیراتاں بھی ضائع ہو جان، تیرے بولن دی وجہ تو تیری زبان دی وجہ تو یار زبان دا بڑا کردار ہے تیرے عملہ دے اندر، تیری زندگی دے اندر۔ اسے واسطے نا میرے رب نے زبان دی گل کرنے دے بعد اگلی بات ارشاد فرمائی، یصلح لکم اعمالکم، یصلح لکم اعمالکم۔ کی مطلب ہے جے تو زبان دا صحیح استعمال کرے گا تیری فجر بھی قبول ہے، تیری ظہر بھی قبول ہے، تیری عصر بھی قبول ہے، تیری مغرب بھی قبول ہے، تیری عشاء بھی قبول ہے، تیرا صدقہ بھی قبول ہے، تیری خیرات بھی قبول ہے، تیرا سارا عمل اللہ دی عدالت دے اندر ادوں قبول ہے۔ یصلح لکم اعمالکم، جے تیری زبان ٹھیک ہے تے تیرے عمل بھی ٹھیک نے، جے تیری زبان ٹھیک ہے تے تیرے معاملات بھی ٹھیک نے، جے تیری زبان ٹھیک ہے تے تیریاں نمازاں بھی ٹھیک نے۔ جے زبان گندی ہے، جے زبان چوں گند بکدا ہے نا، او یار ویکھنا اج کل اے تے ٹرینڈ ہی چل پیا ہے، اے تے عادت ہی بن گئی ہے ہر بندے دی۔ جناب کرو موٹر سائیکل باہر کڈیے، کک ماریے تاں گال کڈیے، چابی لگائیے، سلف سٹارٹ کڈی جناب سلف ماردا پیا ہے، سلف نہیں چکیا تے تاں گال، جتی نہیں لبی تے تاں گال، سحری دے وقت روٹی لیٹ مل گئی تے تاں گال، باہر نکل گیا ہے کسے نو ملدا پیا ہے تاں گال، کسے نہ فون آیا ہے تے اٹھان لگیا گال، کسے دے نال گل کردا پیا ہے تے کہندا ہے جی میں گال نہیں کڈدا بلکہ میرا تقیہ کلام ہی گال ہے۔ او یار تیرا تقیہ کلام سبحان اللہ بن جائے، کاش تیرا تقیہ کلام الحمدللہ بن جائے، کاش تیرا تقیہ کلام استغفر اللہ بن جائے، کاش تیرا تقیہ کلام ماشاءاللہ بن جائے، کاش تیرا تقیہ کلام نبی پاک دی ذات تے درود پڑھنا بن جائے۔ اوے ہے تو مسلمان ہے تے تیرا تقیہ کلام گال ہے تو مسلمان ہے تے تیرا تقیہ کلام دوسرے دی عزت نو چالنا ہے تے چار بندے بیٹھے نے اے گل کردا پیا ہے، گل دے اندر جناب والا شوخیاں بکاردا پیا ہے، اینو پتہ ہی نہیں اے جو کچھ میں بولدا پیا واں اس مجلس نے بھول جانا ہے لیکن اس مجلس نے نہیں بھولنا، جو کچھ میں بولدا پیا اے لکھیا جا رہا ہے، ما یلفظ من قول الا لدیہ رقیب عتید۔ تیرا ایک ایک جملہ میرے رب دے فرشتے لکھ دے پینے، تیرا ایک ایک جملہ میرے رب دے فرشتے نوٹ کر دے پینے تے کل قیامت دا دن ہونا ہے، رب دی عدالت لگی ہوئے گی، اس بندے نو اللہ دی عدالت دے اندر کھڑیاں کیتا جائے گا۔ او جی پھر کی ہو گیا، گال نکل گئی تے پھر کی ہو گیا، تینو پتہ ہی نہیں کہ تیرے اس عمل دی وجہ تو تیرے عمال ہی برباد ہو گئے نے، تیری گندی زبان دی وجہ تو تیرے عمل ساری ضائع ہو گئے نے۔ آؤ توجہ فرمانا، میرے اور تساں دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم دا فرمان ہے، کل قیامت دا دن ہوئے گا، ایک بندہ اللہ دی عدالت دے اندر پیش کیتا جائے گا، اے دیاں نیکیاں پہاڑاں ورگیاں، اے دیاں نیکیاں دے انبار لگے نے، بڑیاں بڑیاں نیکیاں لے کے آیا، بڑے بڑے جناب والا صدقات و خیرات لے کے آیا، بڑیاں بڑیاں نمازاں لے کے آیا، بڑیاں بڑیاں تہجداں لے کے آیا، بڑیاں نیکیاں لے کے اللہ دی عدالت دے اندر کھڑا ہے، یہ بڑا خوش ہے کہ جناب میرے کو بڑیاں نیکیاں نے، میرے کو تے نیکیاں دے پہاڑ نے۔ ادھروں ایک بندہ آ جائے گا، آگے نہ دے خلاف اللہ دی عدالت دے اندر مقدمہ دائر کرے گا تے مقدمہ کیے، اللہ انہیں مینوں فقد شتم ھذا، اللہ انہیں مینوں گالی کڈی، اے مقدمہ ہے، اللہ انہیں مینوں گالی کڈی تے میرا رب فرشتہ نو حکم کرے گا ایدی گالی دینا الفاظاں دا وزن کیتا جائے تے اس وزن دے برابر ایدیاں نیکیاں نکال لئیاں جان۔
دوسرا بندہ آ جائے گا اللہ انہیں میں برا بولیا, اللہ انہیں میری بے عزتی کی تھی. اب ویکھیا جے زبان دا کتنا مین کردار ہے تیری زندگی دے اندر, زبان دا کتنا مین کردار ہے تیرے اعمال دے اندر, زبان دا کتنا اہم کردار ہے تیرے سارے معاملات دے اندر. لوگ آ رہے نے, مدعی آ رہے نے, عدالت میرے رب دیے, فیصلہ میرے رب نے کرنا ہے, تے مدعی آ رہے نے اس جناب نیک بندے دیاں نیکیاں لئی جا رہے نے, اے دیاں نیکیاں مک گئیاں تے مدعی نہیں مکے. اے اوہی بندہ جیدہ تقیہ کلامی گال ہے, ہر جگہ تے گال, ہر محفل دے اندر گال, ہر بندے نو گال. کوئی دوست تے تاں گال کڑ کے بلاندہ پہ آئے, کوئی ملازم ہے تاں گال کڑ کے بلاندہ پہ آئے, پر آئے تے انہوں بھی گال کڑ کے بلاندہ پہ آئے. جی میرا تقیہ کلام ہے یارا ویکنا, اے بندہ اللہ دی عدالت دے اندر نیکیاں دے پہاڑ لے کے گیا ہے, تے اے دے جناب والا نیکیاں تے مک گئیاں نے, نیکیاں ختم ہو گئیاں تے مدعی نہیں مکے. ہن میرے رب دا فیصلہ او انصاف والا دن, او ترازو والا دن, وَنَضَعُ الْمَوَازِينَ الْقِسْطَ لِيَوْمِ الْقِيَامَةِ. او قیامت دا دن جدو انسان دے عمال تو لے جان گے, انسان دے الفاظ تو لے جان گے. ہن میرے رب دے فرشتے پوچھتے نے اللہ سونیا نیکیاں تے مک گئیاں نے لیکن ہجے دعوے دار نہیں مکے. اللہ فرماندے نے ہونا جڑے دعویٰ کر دے پینے اینا دے گناہ دے کھاتے پا دیو تینو جہنم اندر لے جاؤ. ما یلفظ من قول الا لدیہ رقیب عتید. یہ سوچ دا ہی نہیں, جو دل دے اندر آیا کیتی جا رہے, جھوٹ بولی جا رہے. لوگ بڑے مطمئن دیاں گلاں دے اوپر, اے لوگاں نو خوش کرن واسطے جھوٹ بولدا پیا اے, لوگاں نو ہسان واسطے جھوٹ بولدا پیا اے. اے سمجھدا ہے پتہ نہیں زبان دا کوئی معاملہ ہی نہیں, زبان دا کوئی گناہ ہی کوئی نہیں. او توجہ فرمانا, حضرت سیدنا معاذ بن جبل بولو رضی اللہ تعالیٰ نبی پاک علیہ السلام دے کول آئے تے کہن لگے اللہ دے نبی جی مینو کوئی عمل دسو نا جس عمل دی وجہ تو میرا رب مینو جنت دے دوے, میرا رب میرے نام جنت کر دوے. حضرت معاذ نبی پاک دے کول کھلوتے نے, نبی پاک دے کولو جنت دے داخلے دے عمال دے بارے پوچھ دے پینے. تے آقا پاک علیہ السلام نے فرمایا ویکھیا جو جیڑا بندہ کہندا جی زبان دی کیڑی گل ہے, انسان دی زبان چ جھوٹ تے نکل جاندا ہے, انسان دی زبان چو گناہ تے نکل ہی جاندا ہے, چگلی تے غیبت تے نکل ہی جاندی ہے, انسان دی زبان چو گال تے نکل ہی جاندی ہے. نبی پاک دا یار حضرت معاذ بن جبل رضی اللہ تعالیٰ کہندے نے سونےو مینوں کوئی عمل دسو جس عمل دی وجہ تو اللہ پاک مینوں جنت دے قریب کر دوے, میرا رب مینوں جنت عطا کر دوے. تے نبی پاک علیہ السلام فرماندے نے اوے معاذ کف علیک ھذا کف علیک ھذا کف علیک ھذا. آقا پاک فرماندے نے نبی پاک نے اشارہ اپنی زبان ول کیتا تے نبی پاک فرماندے نے معاذ زبان تے کنٹرول تو کر لویں تے رب کولوں جنت میں محمد لے دواں گا. ایک چھوٹی جی گل ہے, زبان تے کنٹرول تو کر لویں تے رب دے کولوں جنت میں لے دیاں گا. اللہ اکبر. نبی پاک علیہ السلام نے نا غزوے دا اعلان کیتا, غزوہ تبوک 9 ہجری غزوہ تبوک ہوئی تے نبی پاک علیہ السلام نے صحابہ کرام رضوان اللہ علیہ مجمعین دے قافلے روانہ کر دیتے. صحابہ کرام روانہ ہو گئے تے نبی پاک دے 3 صحابی پیچھے رہ گئے, حضرت کعب بن مالک, حضرت حلال بن امیہ تے مرارہ بن ربی. اے 3 صحابی پیچھے رہ گئے اس غزوے تو. حضرت کعب بن مالک کہندے نے میرے کولے 2 سواریاں سی, میرے کو صحت بھی موجود سی, تندرستی بھی سی, لیکن میں صرف اے سوچ کے پیچھے رہ گیا کہ میرے کو سواری طاقتور ہے, میری سواری دی دوڑ بھی چنگی, میں خود بھی الحمدللہ ٹھیک ہاں تے میں انہاں تو بعد جا کے اگلے دن میں تبوک اندر پہنچ جاواں گا. تبوک کیڑا ایڈی دور ہے,
کہنے لگے بس سستی ہو گئی. اگلا دن آیا, میں کبھی شام نو جاواں گا. شام بھی گزر گئی, میں کہا صبح نو جاواں گا. صبح بھی گزر گئی. اینا سوچ بچار دے اندر ہی وقت گزردا گیا تے نبی پاک دے جانثار تبوک تو واپس آ گئے. نبی پاک دے یار اس تبوک دے مارکے تو واپس آئے تے نبی پاک دے کول منافقین آ رہے نے اپنے اپنے عذر لے کے اپنے اپنے عذر پیش کر دے پے نے. جی میں فلاں وجہ تو نہیں گیا, میں فلاں وجہ تو نہیں گیا, میری فلاں معاملہ بن گیا, میرے نہ فلاں مسئلہ بن گیا. تے حضرت کعب بن مالک کہندے نے میں نبی پاک علیہ الصلوۃ والسلام ول گیا, میرے دل دے اندر بات آئی کعب اج جان چھڑوا لواں گا, جھوٹ بول دواں گا, اج نبی پاک دی عدالت دے اندر جھوٹ بول کے اپنی جان بچا لواں گا. نبی پاک دا یار کعب بن مالک رضی اللہ تعالیٰ نے ذہن دے اندر وسوسہ آیا, دل دے اندر خیال آیا کہ میں اپنی زبان چوں جھوٹ بول کے نبی پاک نو مطمئن کر لواں گا, نبی پاک نو راضی کر لواں گا. لیکن جدو نبی پاک وال بڑھیا نا میرے ذہن دے اندر دوسرا خیال بھی آیا, آج میں جھوٹ بول دیتا آسمان تو جبریل آ جائے گا, رب دا پیغام تے میسیج آ جائے گا, نبی پاک تے وہی اتر آنی ہے. اے کعب جے تیرا جھوٹ پڑیا گیا تے پھر کی بنے گا. حضرت کعب بن مالک نبی پاک دے کول گئے, کہنے لگے اللہ دے نبی جی اللہ دی قسم میرے کو عذر بھی کوئی نہیں, مینوں مسئلہ بھی کوئی نہیں, مینوں پریشانی بھی کوئی نہیں, بس ایویں سستی ہو گئی ہے. اللہ دے نبی جی ایویں بس نہیں جا ہویا. تے نبی پاک نے نا ایویں کر کے تبسم فرمایا. نبی پاک مسکرائے دے نال کہندے نے کعب جا چلا جا, اللہ دے فیصلے دا انتظار کر, اللہ دے حکم دا انتظار کر. حضرت کعب بن مالک چلے جاندے نے. ادھروں نبی پاک نے اپنے یاراں نو جمع فرمایا, اپنے دیوانیاں نو اکٹھیاں کیتا. آقا پاک نے نبی پاک علیہ السلام فرماندے نے سارے میرے صحابہ انہاں 3 صحابیاں دے نال بائی کاٹ کر دو, انہاں دے نال گل بھی کوئی نہیں کرنی, انہاں دے نال کوئی گل بات بھی نہیں کرنی, انہاں دے نال ملنا بھی نہیں, انہاں دے نال لین دین بھی نہیں کرنا. اے تینوں ہی صحابہ دے نال نبی پاک دے یاراں نے بائی کاٹ کر دیتا ہے. نبی پاک دا حکم جو آ گیا, نبی پاک دا آرڈر جو آ گیا, نبی پاک دا فرمان جو آ گیا. ہن انہاں تیناں دے نال نبی پاک دے یاراں نے بائی کاٹ کر دیتا, بائی کاٹ ہو گیا. حضرت کعب بن مالک کہندے نے اتھوں میں چلیا, چلدا چلدا اپنے گھر دے اندر پہنچیا. 2-4 دن 10 دن گزرے, ایک قاصد آیا, ایک پیغام لے کے آنے والا آیا. حضرت کعب بن مالک کہندے نے نبی پاک دے اس فرمان دے اوپر صحابہ کرام نے ایویں عمل کیتا. میں بازار دے اندر جاندا, میں بڈھا بندہ, جدوں گھر دے اندر ٹائم نہ گزردا میں بازار اندر نکل جاندا, میں رستیاں دے اندر نکل جاندا, کسے دے کول بیٹھ کے گفتگو کر کے ٹائم گزر جائے. میرے واسطے زمین ہی تنگ ہو گئی, میرے واسطے جناب والا میری زندگی تنگ ہو گئی. میں بازار دے اندر جاندا, میرے جتنے بھی یار تے دوست تاجر تجارت کرنے والے میں جی دے کول بھی جا کے بیٹھدا, وہ اپنے چہرے نو پرا پرتا لیندا. میں جا کے کسے دے نال گل کردا تے کوئی میری گل دا جواب ہی نہ دیندا. مینوں ایویں لگدا ہے کہ جویں میرے نال تے دوبارہ بھی روسیاں, مینوں ایویں لگدا ہے جویں جناب والا مدینے دی سرزمین میرے اوپر تنگ کر دتی گئی ہے. حضرت کعب بن مالک رضی اللہ تعالیٰ عنہ کہندے نے اے پریشانی دے ایام, اے دکھ تے صدمے دے ایام گزر دے جا رہے نے. ایک وقت ایسا بھی آیا, ایک قاصد آیا, انہیں آن کے میرے دروازے تے دستک دیتی. میں سوچیا کہ نبی پاک دی طرفوں کوئی بشارت آ گئی ہے, نبی پاک دی طرفوں کوئی پیغام آ گیا ہے. میں دروازہ کھولیا, غسان دے بادشاہ دی طرفوں ایک خط آیا. او میں خط کھولیا نا, خط کھول کے پڑھیا تے اوپر لکھیا ہے کعب بن مالک تیرے نبی نے تیرے نال بائی کاٹ کر دیتا ہے, تیرے یاراں نے تیرے نال بائی کاٹ کر دیتا ہے. ایویں کر عیسائی مذہب قبول کر کے ساڈے وال آ جا. کہنے لگے خط پڑھ دیا ہی میرے پیرا تھلوں زمین ہی نکل گئی تے میں وہ خط نو انج کر کے جلا دیتا. حضرت کعب بن مالک پریشانی دے ایام نے,
دکھ تے صدمے دے ایام نے تے کعب بن مالک کہندے نے تقریباً 40 ایام پورے ہوئے ایک قاصد دوڑدا آیا انج کر کے نا میں اپنے گھر دے اندر موجود ہاں آ کے میں کہنے لگا یا کعب اوے کعب میں جلدی اپنے کانوں دی طرف کیتے میں متوجہ ہویا کہ شاید نبی پاک دی طرفوں کوئی پیغام آ گیا ہے حضرت کعب کہندے نے میں جدوں اس قاصد دے قریب ہویا تے مینوں کہن لگیا کعب اللہ دے نبی دا حکم ہے اپنی بیوی تو بھی الگ ہو جا اپنی بیوی تو بھی علیحدگی اختیار کر لے حضرت کعب کہندے نے میں نبی پاک دا یہ فرمان سنیا جدوں میں پرت کے پرا اپنی بیوی وال ویکھیا تے میری بیوی نے میرے تو چہرہ ہی موڑ لیا میری بیوی نے میرے وال ویکھنا پسند نہ کیتا میرے نال گل کرنی پسند نہ کیتی میں کہ اللہ والیے جے تو میرے نال گفتگو نہیں کرنی میرے نال گل ہی کوئی نہیں کرنی ایویں کرنا اپنی ضرورت دیاں چیزاں لے جا تے اپنے ماپیاں وال ٹر جا انہیں اپنا سامان اٹھایا تے اپنے ماپیاں وال ٹر جاندی ہے وقت گزرتا جا رہا ہے تے حضرت کعب بن مالک رو کے برا حال ہو گیا رو کے غم جناب والا غم دے نال نڈال ہو گئے تے حضرت کعب بن مالک ایک دن اپنے مکان دی چھت دے اوپر کھلوتے نے ادھر ایک قاصد ہور دوڑدا آیا آگے کہنے لگا ابشر یا کعب بن مالک اوے کعب خوشخبری ہوئے نبی پاک نے تیرے نال صلح کر لئیے نبی پاک نے تیرے واسطے اعلان فرما دیتے نے حضرت کعب بن مالک کہندے نے میں دوڑ کے تھلے اتریا تے مینوں سمجھ نہ آئی اس قاصد نوں میں تحفے دے اندر کی دواں جن نے مینوں اتنی بڑی بشارت سنائی ہے حضرت کعب کہندے نے میں گھر دے اندر نظر دوڑائی مینوں میرے گھر دی چار دیواری دے اندر اونوں دین واسطے کچھ بھی نہ ملیا میں اپنے گلے دا کرتا اتار کے اونوں تحفے دے اندر دے دیتا آپ کسے دے کولوں کرتا منگیا چلدا نبی پاک دی عدالت دے اندر پہنچیا جا کے انج کر کے نبی پاک سامنے تشریف فرمانے میں نبی پاک وال ویکھیا نا آقا پاک میرے وال ویکھ کے اٹھ کے کھڑے ہو گئے نبی پاک نے مینوں سینے دے نال لگایا نبی پاک نے نا مینوں محبت دے نال پیار دے نال سینے دے نال لگایا تے حضرت کعب کہندے نے جدوں میں نبی پاک دے سینے دے نال لگیا مینوں سارے دکھ ہی بھل گئے مینوں ساریاں ٹینشناں تے پریشانیاں ہی بھل گئیاں تے نبی پاک نے فرمایا کعب رب نے تیری توبہ نو قبول کر لیا ہے آسمان تو میرے رب نے سورہ توبہ دیا ہے تا تیرے واسطے نادل فرمائیاں وَعَلَى الثَّلَاثَةِ الَّذِينَ خُلِّفُوا حَتَّى إِذَا ضَاقَتْ عَلَيْهِمُ الْأَرْضُ بِمَا رَحُبَتْ وَضَاقَتْ عَلَيْهِمْ أَنفُسُهُمْ وَظَنُّوا أَن لَّا مَلْجَأَ مِنَ اللَّهِ إِلَّا إِلَيْهِ کعب بن مالک کہندے نے میں یہ ایتاں سنیاں میرا رونا نکل گیا تے نال ہی نا میں اپنے دل دے اندر ارادہ کر لیا اپنے دل دے اندر جناب والا مصمم ارادہ کیتا کعب آج دے دن تو بعد جان جاندی ہے تے جائے مگر جھوٹ نہیں بولنا جان جاندی ہے تے جائے مگر جھوٹ نہیں بولنا بولو جان جاندی ہے تے جائے مگر جھوٹ نہیں بولنا نبی پاک علیہ الصلوۃ والسلام نے نا اپنے ایک صحابی نو وصیت کیتی اپنے ایک صحابی نو سمجھایا نبی پاک فرماندے نے او یار سچ بولی پویں تینوں جلا دیتا جاوے تے پویں تیرے ٹکڑے ٹکڑے کر دیتے جان سچ بولی زبان دا غلط استعمال نہ کری یہ زبان ہے انسان نو عزت دا تاج بھی پہنا دیندی ہے تے لتر بھی پوا دیندی ہے یہ زبان ہے انسان دی انسان دا ایک جملہ اللہ دی عدالت دے اندر لکھیا جا رہا ہے نبی پاک علیہ الصلوۃ والسلام نے نا جنت دی بشارت دیتی آقا پاک علیہ السلام نے آخری باتاں سماعت فرمانا اپنی بات نو مکمل کراں میرے اور تساں دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم آقا پاک علیہ السلام نے فرمایا من یضمن لی ما بین لحییہ وما بین رجلیہ ازمن لہ الجنہ جیڑا بندہ دوواں چیزاں دی ضمانت میں محمد نو دے دوے گا میں محمد نو جنت دی ضمانت دینا وا دوواں چیزاں دی ضمانت فرمایا ما بین لحییہ ایک چیز انسان دے دوواں ہونٹاں دے درمیان او دی زبان وما بین رجلیہ تے انسان دیاں دوواں لتاں دے درمیان او دی شرمگاہ حدیث دے الفاظ نے
فرمایا جیڑا بندہ انہاں دوواں چیزاں دی ضمانت میں محمد نو دے دے گا تے میں محمد نو جنت دی ضمانت دینا. نبی پاک نے جنت دی بشارت دی، جنت دے ضامن نبی پاک بنے. جیڑا بندہ مینوں زبان دی حفاظت دی گارنٹی دے دے میں محمد انہوں جنت دی ضمانت دینا. اللہ اکبر اللہ. اور نبی پاک علیہ الصلوۃ والسلام نے فرمایا من کان یؤمن باللہ والیوم الآخر فلیقل خیرا او لیصمت. جیڑا اللہ دی ذات دے اوپر تے کل قیامت دے دن دے اوپر ایمان رکھدا ہے نا، انہوں چاہیے ہے کہ زبان چو بولے تے چنگا بولے، نہیں تے چپ رہے، خاموشی اختیار کر لے. انسان بولی جا رہے، انہوں پتہ ہی نہیں میں کی بولدا پہ، پتہ ہی. کتنے ایسے لوگ نے اگلے بندے دی عزت نو خاک اندر ملان تو بعد او دی پگڑی نو اچھالن تو بعد کہندے نے انہوں چارہ بندے وچ ذلیل کرنے دے بعد کلے نو جا کے ملدے نے، او کوئی نہیں یار بس ایویں منہ نکل گیا تو پریشان ہی ہو گیا، تیرے منہ نکل گیا او پریشان ہو گیا، کل قیامت دا دن ہوئے گا او دے منہ نکلے گا تو پریشان ہوئے گا. او دے منہ نکلے گا اللہ انہیں فلاں موقع تے میری پگڑی اچھالی، میری بے عزتی کی تھی، اللہ ایدہ میں بدلہ لے کے دے. ہوتے پھر او بولے گا تو پریشان ہوئے گا. یہ دنیا دی زندگی ہے، برداشت دے نال، صبر دے نال، حوصلے دے نال اگر انسان گزار لوے گا تو نبی پاک علیہ الصلوۃ والسلام نے جنت دی ضمانت بشارت دیتی ہے. لیکن اگر زبان دا غلط استعمال کرے گا یہی زبان انسان رب دی جنت اندر لے جائے گی. فرمایا کہ مینوں جنت اور جہنم دکھائی گئی، میں جہنم دے اندر سب تو بہتیاں بیبیاں سڑدیاں ویکھیاں، سب تو بہتیاں بیبیاں تے جرم کیے انہاں دی زبان دی وجہ تو. میری ماواں تے بہناں بھی جمعہ سماعت کرن واسطے آندیاں نے، میں پیغام دواں گا محبت اور پیار دے نال کہ سب تو بہتی جہنم دے اندر بیبیاں دی تعداد ہوئے گی تو انہاں دی زبان دی وجہ تو ہوئے گی. کیونکہ چار بیبیاں جدوں بیٹھدیاں نے نا پھر نہیں پتا، چار بیبیاں بیندیاں نے اپنے شوہر دے گلے تے شکوے، اپنے ہمسایاں دے گلے تے شکوے، اپنیاں بہناں دے گلے تے شکوے، اپنیاں نوواں نناناں سساں دے گلے تے شکوے. ایک کل قیامت دا دن ہوئے گا، ایک ایک لفظ نو میرا رب اس ترازو دے اندر تولے گا، تول کے او دے برابر میرا رب انتقام دلوائے گا. اس واسطے جدوں بولنا ہے سوچ سمجھ کے بولنا ہے، جدوں بولنا ہے پہلے تولنا ہے، سوچنا ہے، پھر بولنا ہے. اللہ پاک عمل دی توفیق عطا فرمائے. اللہ زندہ رکھے تو ایمان تے خاتمہ بالخیر فرما دے.